پاک پیغمبر نے رضی اللہ فی رضی الوالدین و سخط اللہ سخط الوالدین، باپ راضی، والدین راضی، اللہ راضی، فسخط اللہ فسخط الوالدین، والدین ناراض ہو گئے تو تیرا رب بھی تیرے تو ناراض ہو جائے۔ تو آئیے آج کئی لوگ نوجوان ساڑھے اپنے بوڑھے ماں باپ نو بول دے نظر آندے نہیں، اپنے والدین دی نافرمانی کر کے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تو گھر دے اندر جائیں اپنے باپ نو ایک ایسی نظر دے نال ویکھیں کہ تیرا باپ تینوں دیکھ کے خوش ہو جائے، تو اپنے باپ نو دیکھ کے خوش ہو جائیں، اللہ تینوں حج مقبول دا ثواب عطا کر دیں گے۔ اتنا ثواب ہے والدین دے چہرے تے خوشی بخیرنا، والدین دے چہرے تے مسکراہٹ بخیرنا۔ لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمتوں والدین دی، لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمتوں والدین دی، کار والدین دے حرام دا خیال، جنہ تینو پالے ہے مشکت دے نال، دتا ہے آرام نالے کیتی ہے سنبھال، جاج دسی جنہ تینو رہن سین دی، لوڑ بندے آج تینو سکھ چین دی کریا کر خدمتوں والدین دی۔ سوچ جدو تو ہاتھ نہیں ہلان جو گسے، منہ وچ کچھ بھی نہیں پان جو گسے، سوچ جدو تو ہاتھ نہیں ہلان جو گسے، منہ وچ کچھ بھی نہیں پان جو گسے، منگن دا والنا تو کھان جو گسے، جاج دسی جنہ تینو کھان پین دی، لوڑ بندے اج تینو سکھ چین دی کریا کر خدمت والدین دی۔